تو آپ گوشت پہ تقسیم کر لیا ہے، محدثین نے گوشت تقسیم کر مارے سن تو حضور صحابہ دے وچ بیٹھے سن، او اٹھے ایک مائی آئی تو اس نے حضور نو اشارہ کیا، واہ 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 میں صدقے جاواں جنہ دے اشارے تے چن ٹکڑے ہو جاندا ہے نا، اس میرے نبی نو نہ مائی اور اشارہ کیتا تے صحابہ کہندے حضور ساڈے وچ اٹھ بیٹھے سن، سارے نے حضور چھڑ دیتا تے ٹر پے، اس مائی کول گئے تے صحابہ کہندے اسی بھی پیچھے پیچھے ٹر گئے، لیکن اسی یہ منظر بڑا عجیب ویکھیا ہے، تیرے تے میرے نبی جدو اس مائی دے قریب گئے تے اپنی چادر بچھائیے، میرے نبی پاک نے اپنی چادر بچھا کے اس مائی نو چادر دے اتے بہایا ہے، صحابہ کہتے ہیں عرض کیتی یا رسول اللہ اے بڑھڑی کون ہے جدے پیرائیں تسائیں اپنی چادر بچھائی، بھائی صاحب میرے کو لفظ کوئی نہیں، میں تنوں کی میں سمجھاواں، مہمان آنتے لوگ قالین بچھان دیں، لوگ قالین بچھان دیں مہمان آوازتے پھول بچھان دیں، پر اپنی چادر لا کے کوئی نہیں بچھان دا، تیرے تے میرے پاک نبی نے مائی واسطے چادر بچھا کے، آخر حضور دی چادر ہے نا جنہوں اللہ فرما دیا ایوہ مُسَمِّلُكُ بِاللَّيْلَ إِلَّا قَلِيلًا، تیرے تے میرے نبی نے چادر چا بچھائیے، صحابہ نے منظر اگے نات کیا، کائنات جی دے واسطے چادرہ بچھائے، اے جس نبی واسطے رب عرش سجایا ہے اس نبی نے چادر بچھائیے، یا رسول اللہ اے مائی کون ہے، مجھتے عام جی نظر ہوں دیئے، حضور فرمانے نے صحابہ اے میری دائی اے میری دائی ماں جنہیں نکیاں مودیاں دودھ ملایا، صحابہ رکھنے سونیا سمجھ لگ گئی ہے یہ دودھ پلان والی دائی دائے نہ رتبائے، پھر 9 مہینے اندر رکھنا لی مائی دا کی رتبائے، چھاڑیاں بندیاں تے ماں دے عدب دا پتہ کہ ماں کی شے ہوتا ہے تو جھلے ماں نہ لڑ دے رہی دے اپنے والد دیاں بے عدبیاں کر دے رہا دے تے سوری شعور ہی نہیں بندیاں چھ رہے گئے، آندے نے بڑا پڑھ گیا، وہ بھائیا پڑھے بندے دی نشانی ہے دیا وہ عدب والا ہوں دائی، پڑھے آیا وہ جنہوں والد دا عدب ہوں گئے، پڑھے آیا وہ جنہوں ماں دا عدب ہوں گئے، جنہوں ماں باپ دا عدب نہیں ہوں گا وہ کیوں نہ پڑھے آیا، بھائیا جنہوں دیا ماما جی ہوں گے نا تو آن نہیں پتا لگدا، اے انہاں تو پوچھا کرو جنہ دیا ماما نہیں رہی کہ ماں کس کس ویڑے یاد ہوں بھائی صاحب جنہ دیا ماما جیوں دیا اے فقط غنیمت سمجھو تو انو اے سواد مڑ نہ لبا، اپنی ماما نال انے واہ پیار کریا کرو، جتنا کر سکتے ہو اپنے ابے دا احترام کریا کرو، محبت کریا، یہ موڑ ٹائم نہ لبا، ساری زندگی پھر روندے ہی رہنا ہے، میری ماں ہوں گی سی میری ماں ہوں ہے جیتے دادا دادا۔ عزیزان من سلطان باؤ دے انہا لفظات اختتام کرانگا، باؤ فرمانے نے بے ادبا نئی خبر ادب دی تے او گئے ادبا تو کدی نہ تھی ونے کانجے ہو جڑے مڈ کدی دیکھے آئے او کدی نہ تھی ونے
नसीब जिन्हां नूं होया बड़े नसीब। भाइयों कोई किसी गल डाटी लगी होवे तो माफी देवे अजे, कोई किसी सही समझ आई होवे तो अल्लाह तुहानू ते मैनू अमल दी तौफीक देवे।